الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمدا عبده ورسوله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني علما كثيرا كثيرا. یا رسول اللہ انظر حالنا
یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا الہی بحق کے بنی فاطمہ کے برقول ایما کنی خاتمہ اگر دعوت رد کنی ورقبول منو دست و داما آلے آلے رسول بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ حسن تیرا پہلا لاڈلا دوسرا حسین فاطمہ دوسرا حسین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ حضور تو نہیں ویکھے جاوندے حضور تو نہیں ویکھے جاوندے روندے تیرے نین فاطمہ یا سیدہ روندے تیرے نین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود تاجدار مدینہ علی صلاۃ و سلام دی ذات بابرکات تے پڑھنے تو بعد حق تعالیٰ دی بارگاہ دے اندر عاجزانہ فریاد ہے کہ مولا تعالیٰ نہ چیز دے دل دماغ نو نگاہ زبان نو ہر قسم دی خطا تو محفوظ فرماوے اور حق تعالیٰ دے سچے فقیران دے جوڑیاں دا صدقہ دین متین دیاں سچیاں گلاں کرن دی توفیق عطا فرماوے اللہ رب العالمین دا شکر ہے کہ جس دی توفیق دے نال اسی جمعۃ المبارک دیاں بابرکت باعظمت گڑیاں دے اندر مسجد دے وچ بیٹھے ہاں خالق کائنات ساڈا ایتھے بیٹھنا آنا جانا سننا سناونا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے سانو ساریاں نو سن سنا کے اس دے اتے عمل دی توفیق عطا فرماوے تو حضرات محترم اج دے جمعۃ المبارک دا موضوع حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی سیرت پاک اور آپ دا انشاءاللہ اج دے جمعۃ المبارک دے اتے وصال بیان کیتا جاوے گا کیونکہ اج 3 رمضان المبارک ہے تو 3 رمضان المبارک نو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دنیا تو تشریف لے کے گئیاں نے تو اس مناسبت دے نال ہی اج دے جمعۃ المبارک دے موضوع دا انتخاب کیتا ہے خالق کائنات مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرماوے
تو حضرات محترم، حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی ساریاں تو چھوٹی بیٹی ہے۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے نال میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نو بڑا ہی پیار سی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے روح ہے، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے سارے نالوں زیادہ اپنی بیٹی فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے نال پیار کیتا۔ اے آقا علیہ الصلوۃ والسلام نے ایسا پیار کیتا کہ آقا علیہ الصلوۃ والسلام دے پیدا ہون تو پہلے عرب دے وچ بچیاں پیدا ہوندیاں سن تے انہاں نوں زندہ درگور کر دیتا جاندا سی، انہاں نوں زندہ ہی دفن کر دیتا جاندا سی۔ لیکن میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے تے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنیاں بیٹیاں دے نال پیار کر کے اے دنیا والیاں نوں دس دیتا کہ دنیا والیو اے جڑی بیٹی ہے اے اللہ دی رحمت ہوندی ہے۔ میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ رب العالمین جدوں کسے بندے دے اتے راضی ہوندا ہے، جدوں کسے بندے دے اتے خوش ہوندا ہے تے اللہ رب العالمین انہوں بیٹی عطا فرما دیندے۔ بیٹی رحمت بن کے دنیا تے تشریف لے کے آندی ہے، اپنے گھر والیاں دے واسطے، اپنے والدین دے واسطے بیٹی رحمت بن کے آندی ہے۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا او نے جڑے اپنے والد محترم مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے واسطے رحمت بن کے آئیاں نے۔ خود آقا علیہ الصلوۃ والسلام رحمت للعالمین پوری دنیا دے واسطے بن کے آئے نے، پوری کائنات واسطے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام رحمت للعالمین بن کے آئے نے۔ لیکن حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا او نے جڑے اپنے باپ دے واسطے بھی رحمت بن کے آئیاں نے۔ تے جڑی میں ایت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے، اے ایت کریمہ ادو نازل ہوئی کہ جدوں حضرت امام علی مقام حضرت امام حسنین کریمین حضرت امام حسین اور حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ پاک سرکار دونوں شہزادے بیمار ہو گئے تے آقا علیہ الصلوۃ والسلام خرامہ چلدیاں اپنی بٹیا دے گھر پہنچتے ہیں تے جا کے ویکھدے نے کہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا بڑیاں پریشان نے، آپ دے چہرے دے اتے پریشانی ہے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بٹیا تو پریشان کیوں ہے؟ تیرے چہرے دے اتے مینوں پریشانی نظر پہ آ رہی ہے۔ عرض کردیاں نے ابا جانی میرے دونوں شہزادے بیمار ہو گئے نے، بڑا علاج کرایا ہے لیکن ٹھیک نہیں ہو رہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بٹیا تو نظر مان لے، تو منت مان لے تے اللہ رب العالمین تیرے بیٹیاں نو ٹھیک کر دیں گے۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے 3 روزیاں دی منت مان لئی کہ مولا اگر میرے بیٹے ٹھیک ہو جان تو میں 3 روزے رکھاں گی۔ کچھ دنوں تو بعد حضرت امام علی مقام حضرت امام حسنین کریمین ٹھیک ہو گئے۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا عرض کر دیا نے اے مولا علی میں 3 روزیاں دی منت مننی سی، مینوں کچھ سامان لے آن کے دیو، میں 3 روزے رکھنا چاہنی ہاں۔ تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے روزے دی سحری دا افطاری دا سامان لے آن کے دیتا
تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار فرماؤن لگے اے فاطمہ تو کلیاں روزہ نہیں رکھیں گی، اسی بھی تیرے نال روزہ رکھاں گے۔ سارے نے روزہ رکھیا، حضرت امام حسنین کریمین نے بھی روزہ رکھیا، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے بھی روزہ رکھیا، تے انہاں دی نکرانی حضرت فضا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے بھی روزہ رکھیا۔ پنجاں جانیاں نے روزہ رکھیا تے روزے دی افطاری دا وقت آیا تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے افطاری دی تیاری کیتی۔ آپ نے چند روٹیاں پکائیاں، چند کھجوراں رکھیاں کہ انہاں نو کھا کے تے روزہ افطار کر لواں گے۔ تو حضرات محترم جدو روزے دی افطاری دا وقت ہویا، دروازے دے اتے دستک ہوندی ہے، اے آل نبی، اے اہل بیت نبی، میں سارے دروازیاں تو آ گیا ہوں، میں سارے دروازیاں تو منگیا لیکن مینوں کسے نے خیر نہیں پایا۔ مینوں پتہ لگا کہ اہل بیت دا دروازہ او دروازہ ہے جتھوں کوئی خالی نہیں جاندا۔ اے نبی دی اہل بیت مینوں کچھ کھان واسطے دتا جاوے، میں یتیم ہاں، میں بڑے دناں دا بھکھا ہاں، مینوں کھانا نہیں ملیا، مینوں کھان واسطے کچھ دتا جاوے۔ تے جدو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے آواز سنی کہ باہر کوئی مانگت آیا ہے، باہر کوئی منگن والا آیا ہے، تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے فرمایا کہ بیٹا حسن اے چک ساریاں روٹیاں چک، اے ساریاں کھجورا چک، جا جڑا باہر منگن والا آیا ہے انہوں جا کے دیا۔ تو حضرات محترم ساریاں روٹیاں چکیاں، سارا افطاری دا سامان چکیا، تے جڑا باہر مانگت آیا ہے، جڑا باہر منگن والا آیا ہے، جا کے چک کے تے ساریاں روٹیاں انہوں دیاں دیاں، تے آپ پانی دے نال روزہ افطار کر لیا۔ پھر دوسرے روزے دی افطاری دا وقت آ گیا، دوسرا روزہ رکھ لیا۔ پھر جدوں افطاری دا ٹائم آیا آپ نے پھر تیاری کیتی، جدوں تیاری کیتی آپ نے پھر روٹیاں پکائیاں، کھجوراں رکھیاں، تے پھر دوسرے دن دروازے دے اتے پھر دستک ہوندی ہے، تو منگن والا سوال کردا ہے اے نبی دی اہل بیت، اے بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ، میں ایک مسکین آیا ہاں، میں بڑے دناں دا بھکھا ہاں، مینوں کھانا دتا جاوے۔ بی بی میں سنیا ہے تواڈے دروازے تے کوئی خالی نہیں جاندا، میں بڑے دناں دا بھکھا پیاسا ہاں، مینوں کھانا دتا جاوے۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے پھر آواز سنی، فرمایا پتر حسن چک کھانا تے چک جا، باہر کوئی منگن والا آیا ہے، کوئی مانگت آیا ہے، جا سارا کھانا چک تے چک کے اس نے دیا۔ دوسرے دن بھی افطاری دا سارا جڑا انتظام کیتا سی، سارا کھانا جڑا سی چک کے اس مسکین نو دے دیتا، تے آپ پھر پانی دے نال روزہ افطار کر لیا۔ تیسرے روزے دی واری آ گئی، جدو تیسرا روزہ افطار کرن دا وقت آیا پھر وہی گل، پھر دروازے دے اتے دستک ہوندی ہے، تے پھر منگن والا کی کہندا ہے کہ بی بی میں ایک اسیر آیا ہاں، میں ایک قیدی آیا ہاں، میں بڑے دناں دا بھکھا ہاں، مینوں کسے نے کھانا نہیں کھوایا، میں ہنے قید دے وچوں چھٹ کے آیا ہاں، مینوں کھانا عطا کیتا جاوے۔ تے بی بی نے پھر فرمایا بیٹا حسن چک کھانا تے جا اس منگن والے نو دیا۔ تے جدوں 3 دن حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے ایک کھانا جڑا سی انہاں منگن والے نو دے دیتا، تے آپ دا چہرہ جڑا سی مدم پہ گیا، آپ کمزور ہو گئیاں، تے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آندے نے۔ جدوں 3 دن دا کھانا چک کے اس مانگت نو دے دیتا، تے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آندے نے، ویکھیا کہ بیٹیا دا چہرہ مرجایا ہویا ہے، آپ کمزور ہویاں ہیں،
تے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہ بٹیا تو کمزور کیوں ہو گئی ہیں، تو اتنی لاچار کیوں ہو گئی ہیں؟ عرض کر دیا نے بابا جانی میں 3 روزیاں دی منت منی سی تے وہ 3 روزے میں رکھے نے، لیکن جدوں افطاری دا وقت ہوندا ہے کدی کوئی کہندا ہے میں یتیم آیا ہاں، کدی کوئی کہندا ہے میں مسکین آیا ہاں، کدی کوئی کہندا ہے میں اسیر آیا ہاں، تے میں سارا کھانا چک کے 3 دن اس منگن والے نو دے دیتا ہے۔ تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بٹیا تینو پتہ ہے منگن والا کون ہے؟ عرض کر دیا نے اللہ رسولہ عالم، ابا جی رب جانے جا رب دا رسول جانے، مینوں تے پتہ کوئی نہیں، میں 3 دن کھانا اس مانگت نو دے دیتا ہے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بٹیا منگن والا کوئی عام مانگت نہیں، او منگن والا اللہ دا جبریل امین جڑا 3 دن تیرے دروازے تے منگن واسطے آندا رہا ہے۔ اے بٹیا تواڈا امتحان سی، تسی امتحان دے وچ کامیاب ہو گئے ہو۔ تے اللہ رب العالمین نے فرمایا میرے سونے محبوب جڑا تہاڈی اہل بیت نے 3 دن کھانا مانگت نو دتا ہے، نالے دس دتا ہے گھر دے اندر کچھ ہوئے یا نہ ہوئے، لیکن مانگت نو کدی دروازے تو خالی نہیں جان دیندے۔ میرے سونے محبوب اسی تیری اہل بیت نو اس کھانے دی جزا دواںگے، اسی انہاں نو جنت دے مالک بنا دیتا ہے۔ اللہ رب العالمین نے اس اہل بیت نو جنت دے مالک بنا دیتا ہے۔ تے ایویں تے نہیں میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑے میرے اے دونوں شہزادے نے اے جنتی نوجواناں دے سردار نے، تے اے جڑی میری بیٹی فاطمہ الزہرا سلام اللہ علیہا ہے اے ساریاں جنتی عورتاں دی سردار میری بیٹی ہے۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو پھر ایسیاں شانہ ملیاں تے آپ جس ٹائم بھی چاہن جنت دے وچوں جو چاہن آپ مگا سکدیاں نے۔ تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی دعوت کیتی، آپ نے سارے صحابہ کرام نو بلایا تے آقا علیہ الصلوۃ والسلام جدو کھانا کھان واسطے جا رہے سن تے حضرت عثمان غنی آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے پیچھے چلدے جا رہے سن تے آپ دے قدم گن دے جا رہے سن، جڑا آپ قدم چک دے سن حضرت عثمان غنی گن لیندے سن۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے عثمان ایک ہی کر رہا ہے؟ عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ میں اج ارادہ کیتا ہے جننے قدم تسی چل کے اج میرے گھر جاؤ گے ہر قدم دے صدقے میں ایک غلام آزاد کراں گا۔ تے جدوں دعوت کھا لئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں دعوت کھا دی تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے ہر قدم دے صدقے ایک غلام آزاد کیتا۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو پتہ چلیا کہ میرے بابے دی حضرت عثمان غنی نے دعوت کیتی ہے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ عرض کر دیا نے یا علی اج میرا دل کردا ہے جس طرح ساڈے بھائی عثمان نے ساڈے بابے دی دعوت کیتی ہے، جاؤ اج تسی بھی جاؤ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ جاؤ تے جا کے انہاں نو عرض کرو یا رسول اللہ یا حبیب اللہ تہاڈی بیٹی بھی تہاڈی دعوت کرنا چاہتی ہے۔ تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار فرماندے نے کہ اے فاطمہ اپنے گھر دے اندر تے کچھ کھان واسطے موجود نہیں تے آقا علیہ الصلوۃ والسلام دے نال تے صحابہ کرام بھی آن گے، آپا اتنا کھانا کس طرح پورا کران گے؟ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا عرض کر دیا نے یا علی دعوت کر کے تسی آو کھانا جانے تے فاطمہ جانے۔ تے حضرت علی المرتضیٰ
شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار چلدیاں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے، عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ۔ جس طرح حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے تہاڈی دعوت کیتی ہے، تہاڈی بٹیا فاطمہ کہندی ہے بابا جانی اج شام نو تہاڈی دعوت ساڈے گھر دے اندر ہے، تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے دعوت قبول کیتی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جدو دعوت قبول کیتی شام دا وقت ہویا تے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کرام نو نال لیا تے چلدیاں حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے گھر تشریف لے جاندے نہیں۔ دسترخوان لگ گیا، ادھر حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے خالی دیج کا جڑا چولہے دے اتے چڑھا دیتا وچ پانی پا کے تھلے اگ بال دیتی تے آپ سجدے دے اندر پہ جاندیاں نے، اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کر دیاں نے، مولا میں تیرے کولوں ہور کچھ نہیں منگدی، مولا میرا بابا جانی آیا ہے انہاں دے واسطے کھانے دا انتظام کر دیتا جاوے۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے سجدے دے اندر پہ کے دعا کیتی، جدوں دیش کے دا ٹکن چک کے ویکھیا تے بڑا اعلیٰ کھانا پکیا ہویا سی تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا عرض کر دیاں نے یا علی یہ کھانا پائی جاؤ تے تقسیم کری جاؤ، تے کھانا پا کے تقسیم کر دیتا گیا تے نالے صحابہ کرام کھانا کھاندے نے تے نالے آپس دے اندر گفتگو کردے نے، یار ایہو جہا کھانا کدی اسی کھادا نہیں، ایہو جہا کدی دنیا دے اندر لذت والا کھانا ایسا اعلیٰ کھانا اسی کدی نہیں کھادا۔ تے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ ایہو جہا کھانا تہاڈی اہل بیت دے دروازے تو سوا اسی کدی کتے نہیں کھادا، یا رسول اللہ یہ کھانا کتھوں آیا ہے؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ اے کوئی دنیا دا کھانا نہیں، اے میری بٹیا فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی دعا دے صدقے اللہ رب العالمین نے کھانا آسمانہ تو بھیجیا ہے، کیونکہ انہوں نے اللہ رب العالمین نے مالک بنا دیتا ہے، اے جنت دے مالک نے جتھے چاون جیویں چاون جیڑی شے چاون وہ آسمانہ تو جنت دے وچوں منگا سکتے ہیں۔ تے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو جدو جنت دے وچوں اللہ رب العالمین نے کڈیا تے اللہ رب العالمین نے فرمایا آدم اے جڑا جنت دا لباس ہے اے اپنے تن دے اتوں اتار دیو، اے درختاں دے پتے لپیٹ کے تسی دنیا دے وچ جاؤ، اے جنت دا لباس ہے دنیا تے نہیں جا سکتا۔ تے انہاں دی واری آئی ہے تے انہاں دے بیٹیاں نو تھوڑے جے لباساں دی لوڑ پیندی ہے تے اللہ رب العالمین جبریل امین نو درجی بنا کے دنیا تے نازل فرما دیندے نے، جا جبریل میرے سونے محبوب دے نواسے کپڑے دی طلب کر رہے نے، جا انہاں نو کپڑے جنت دے وچوں دے آ۔ ایک دن یہودیاں دیاں عورتاں نے پروگرام بنایا، انہاں دی ایک شادی سی، انہاں نو پتہ سی کہ تین دن انہاں دے گھر کھانا نہیں پکدا، انہاں دے کوئی اعلیٰ لباس نہیں ہے گا، انہاں نے پروگرام بنایا کہ نبی دی بیٹی نو سد دے ہاں، جدوں نبی دی بیٹی آوے گی او دا اعلیٰ لباس نہیں ہوئے گا تے اسی ماداللہ اپنے وچ بٹھا کے او دی تہین کران گے، ہلے انہوں کہاں گے نالے تسی کہنے ہیں تو آڈا ابا ساری کائنات دا ونڈن والا ہے تے تو آڈا اپنا لباس ویکھو۔ مازاللہ انہوں نے پروگرام بنایا تے سنیا بھیجیا حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو کہ بی بی اج ساڈے گھر شادی آ، تسی شادی دے وچ تشریف لے کے آنا ہے۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے دعوت قبول کر لئی، تے جدو دعوت قبول کر لی تے آپ پریشان ہو گئی تے میرے کولے تے کوئی اچھا لباس نہیں جڑی میں پہن کے انہاں دے وچ جاواں،
یہودیاں دے وچ میں جانا وا تے انہاں دے وچ میں لباس اچھا پہن کے جاواں گی۔ تے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کردیاں نے ابا جانی مینوں یہودیاں دی عورتاں دعوت دے کے گئیاں نے، میں انہاں دی شادی دے وچ جانا وا، ابا جانی میرے کولے تے کوئی آلہ لباس بھی کوئی نہیں، میرے تے لباس نو پابند لگے ہوئے نے، میرے تے لباس نو ٹانکے لگے ہوئے نے، میں اس طرح دا لباس اگر انہاں دے وچ لے کے جاواں گی تے میری توہین ہوے گی۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹیا تو پریشان نہ ہو، اللہ رب العالمین خود لباس دا انتظام کر دے گا۔ تو حضرات محترم او وقت آ گیا، او دن آ گیا جس دن حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے انہاں دی دعوت تے جانا سی۔ اللہ رب العالمین نے جنت دے وچوں جبریل امین نو بھیج دیتا کہ جبریل جا، انہاں عورتاں نے پروگرام بنایا ہے میرے نبی دی بیٹی دی توہین کرن گیا، لیکن او مینوں توہین برداشت کوئی نہیں، جا میرے محبوب دی بارگاہ دے وچ جنت دے وچوں ایک اعلیٰ لباس لے جاؤ، میرے سونے محبوب دی بیٹی نو جا کے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جبریل امین آ جاندے نہیں، آن کے عرض کردے نہیں یا رسول اللہ یا حبیب اللہ اے لو لباس اللہ رب العالمین نے تہاڈی بیٹی دے واسطے جنت دے وچوں بھیجیا ہے۔ تے اللہ رب العالمین نے فرمایا ہے کہ میرے سونے محبوب لباس اپنی بیٹیاں نو دے، اپنے زیب تن کر کے انہاں عورتاں دے وچ جاوے، انہاں نو پتہ چل جاوے میرے نبی دی بیٹی کوئی عام بیٹی نہیں، اللہ رب العالمین دی محبوبہ بیٹی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے وہ لباس حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے جدوں دیتا، آپ نے زیب تن فرمایا تے آپ نے لباس پا کے ایک بڑی ساری چادر اپنے اتے اوڑھ کے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا انہاں دے گھر دی طرف چل پیندیاں نے۔ او پروگرام بنا کے بیٹھیاں ہوئیاں نے کہ اج نبی دی بیٹی آوے گی، معاذ اللہ سی توہین کران گیاں، او دا اچھا لباس نہیں ہوئے گا، او دے لباس نو 100 ٹانکے لگے ہون گے تے اسی معاذ اللہ دی توہین کران گیاں، انہوں کی پتا ہوئے کہ اے تے او محبوب دی بیٹی ہے جنہوں اللہ رب العالمین نے ساری کائنات دا مالک بنا کے بھیجا۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے لباس زیب تن فرمایا، آپ نے اپنے آپ نو ٹکیا، سر تو لے کے پیروں تک آپ نے چادر اپنے جسم دے اتے لگائی۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا چل دیاں جدو انہاں یہودیاں دیاں عورتاں دے اندر پہنچ دیاں نہیں، انہاں یہودیاں دے گھر پہنچ دیاں نے، انہاں عورتاں نے جدو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا لباس ویکھیا کہ آپ دے لباس دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے، وہ عورتاں ویکھ کے پریشان ہو گیا، انہاں دے گھر تے تین دن تک روٹی نہیں پکدی، اتنا اعلیٰ لباس انہاں نے کتھوں لے لیا ہے۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا جدو جا کے بیٹھ جاندیاں نے، وہ ساری عورتاں کٹیاں ہو کے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے قریب آن کے بیٹھ جاندیاں نے، انہاں دا سارا منصوبہ خراب ہو گیا تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی بارگاہ دے اندر عرض کردیاں نے فاطمہ اسی تے کوئی ہور منصوبہ بنا کے بیٹھیاں ہویاں سن، تیرا لباس تے ساڈے نالوں بھی اعلیٰ ہے۔ اے فاطمہ تیرا لباس تے ساڈے نالوں بھی اعلیٰ ہے، اے سانو دس تے صحیح، اے کوئی دنیا دا لباس نہیں لگ رہا، اسی بھی لباس لینیاں وا، سانو بھی پتہ ہے کہ کپڑے کس طرح دے عرب دے اندر موجود نے، لیکن تیرا لباس اتنا اعلیٰ ہے، سانو اے تے دس تو لباس لیا کتوں ہے۔ تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا فرماندیاں نے اے جبریل امین نے میرے بابا جانی نو جنت دے وچوں لے آن کے دیتا ہے۔ تو حضرات محترم جدو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی انہاں نے گل سنی، کہنے لگیاں بی بی
اسی تے تیری توہین کرنا چاہدیاں ساں کہ تیری اے شان تینو جنت وچوں لباس آ سکدا ہے تے تیرے بابا جانی دی کی شان ہوے بی بی سانو کلمہ پڑھا کے مسلمان کر لے تے پھر وہ پڑھ دیاں ہون گیاں حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد سرور صلی علی حق لا ساریاں عورتاں حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا لباس ویکھ کے انہوں نے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئے کیونکہ مالک نے جو چاون جنت دے وچوں منگا سکدے نے تے اے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی شان ہے کیونکہ آپ دیاں شاناں تے اتنیاں شاناں نے کہ بندہ پوری عمر بھی بیان کردا رہے تے آپ دیاں شاناں ختم نہیں ہو رہی کیونکہ اے او بیٹی ہے جدیاں شاناں خود اللہ دا سونا محبوب بیان کرتا ہے تے جس دیاں شاناں اللہ دا سونا محبوب بیان کرتا ہوئے تے پھر او دیاں شاناں اسی کس طرح بیان کر سکتے ہیں تو حضرات محترم جدو میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دا آخری وقت آیا تے آقا علیہ الصلوۃ والسلام بیماری دی حالت دے اندر نے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے قریب بیٹھیاں ہوئیاں نے تے آقا علیہ الصلوۃ والسلام بے ہوشی دی حالت دے اندر نے آقا علیہ الصلوۃ والسلام نو بڑی شدید بیماری لگی ہوئی ہے تے ہویا کہ دروازے دے اوتے دستک ہوندی ہے جدو دروازے تے دستک ہوندی ہے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ پوچھ دیاں نے کہ کون ہے دروازے تے دستک دین والا تے بولن والا بولدا ہے بی بی میں ایک عربی ہاں میں بڑی دوروں آیا ہاں میں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نو ملنا ہے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے فرمایا پھر آئی ہجے میرے بابا جانی آرام پہ کر رہے ہیں وہ واپس چلے گیا تھوڑی دیر تو بعد پھر آیا پھر دروازے تے دستک دیتی تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ پوچھ دیا نے کون کہنے لگا بی بی میں ایک نو مسلم ہاں میں آقا علیہ الصلوۃ والسلام نو ملن واسطے آیا ہوں یہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے فرمایا کہ میرے ابا جانی آرام پہ کر رہے ہیں تو پھر تھوڑی دیر تو بعد آئی تے جدوں تیسری مرتبہ اس نے دروازہ کھڑکایا تے آقا علیہ الصلوۃ والسلام اکھاں کھول کے کہندے نے بٹیا کون ہے دروازے دے اوتے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ عرض کردیاں نے بابا جانی میں انہوں پہلے 2 مرتبہ منع کر چکی ہاں کہ میرے بابا جانی آرام کر رہے ہیں یہ پھر بار بار آن کے دروازہ کھڑکا رہا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بٹیا تینوں پتہ ہے کون ہے عرض کر دیا نے اللہ رسولہ عالم اللہ جانے جب اس دا رسول جانے منوں پتہ کوئی نہیں ہے کون ہے تو میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بٹیا پھر سونے کون ہے انہیں کدی اجازت منگیاں کوئی نہیں اے پینا دے کولوں ویر لے جاندا ہے ویرا دے کولوں پینا لے جاندا ہے پترا دے کولوں باپ لے جاندا ہے پترا دے کولوں ماوا لے جاندا ہے انہیں کدی اجازت منگیاں نہیں بیٹا اے کوئی عام بندہ نہیں ملک الموت ہے لیکن تیرے پردے دا احترام کر دیا اندر نہیں آ رہا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹیا اے کوئی عام بندہ نہیں اے ملک الموت ہے جنہیں کدی کسی دے کول اجازت منگیاں نہیں انہیں کدی کسی نو مہلت نہیں دیتی حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے جدو محل بنایا آپ دے جن بھی تابع نے ہوا بھی آپ دے تابع نے لیکن جدو آپ نے شیشے دا محل بنا لیا تے آپ نے جنہاں نو باہر کھڑا کر دیتا کہ کوئی آوے انہوں اتے نہیں آنے دینا جتنی دیر تک میں حکم نہ دیواں
تے حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے ہجے 2 پوڑیاں چڑھیاں نے تے اسرائیل آ گیا کہن لگا اللہ دے نبی تہاڈا وقت آ گیا میں تہاڈی روح قبض کر کے لے کے جانی ہے تے حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں جا کے اپنے بستر دے اتنے بیٹھ لین دے پھر میری روح قبض کر لیں تے حضرت اسرائیل عرض کردے نے اللہ دے نبی جڑا تسی پیر چکیا ہے میں رکھن نہیں دینا جڑا پیر تسی رکھیا ہے میں چکن نہیں دینا میں تہاڈی روح پرواز کر کے لے جانی میں تہاڈی روح قبض کر کے لے جانی ہے یہ او اسرائیل ہے لیکن جدوں میرے سونے محبوب دی واری آئی کدی عرابی بن کے آندا ہے کدی بدو بن کے آندا ہے کدی کچھ بن کے آندا ہے یہ کس واسطے یہ میرے سونے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دا مقام ہی اعلیٰ ہے نالے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا پردہ ہی ایسا سی آپ نے دنیا نو مثال دس دیتی کہ دنیا والیو میں ایسا پردہ کر کے دکھا چلی ہاں کہ میرے نبی دی امتیو میرے نبی دی بیٹیو میرے نبی دی امت دی بیٹیو میں تمہانو یہ درس دے کے چلی ہاں مر جانا کدی اپنے پردے نو کسے دے ہور دے کے زار نہ کرنا تے مختصر حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے آپ دا 6 مہینے تک جدو آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے گئے آپ 6 مہینے تک روندیاں رہیاں دنے بھی رونا ہے آپ نے رات نو بھی رونا آپ نے اپنے بابا جانی دی جدائی دے اندر روندیاں رہنا تے پھر او رات آ گئی جس رات میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام اپنی بٹیا دے خواب دے اندر آندے نے آن کے فرماندے نے بٹیا نہ رویا کر اج روزے دی افطاری تو ساڈے نال آن کے کرے گی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو پتہ چل گیا کہ اج میں دنیا تو ٹر جانا ہے تے آپ نے حضرت امام حسنین کریمین نو نہلایا آپ نے زلفاں دے وچ کنگھی پھیری آپ نے آٹا گن کے رکھ دیتا تے آپ کپڑے جڑے پے سن آپ نے وہ بھی دھو دیتے تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار گھر تشریف لے کے آندے نے تے ویکھدے نے کہ اے کام جڑے نے اگے تے کدی اتنے پہلے نہیں ہوئے یہ کیوں کام ہو رہے ہیں تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے کولوں پوچھدے نے اے فاطمہ اے محمول تو ہٹ کے کام ہو رہا ہے یہ کی گل ہے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا عرض کر دیا نے یا علی اے میرے بیٹیاں نو باہر انہاں دے نانا جانی دے روزے تے بھیجو پھر میں تانوں دس دیاں کی گل ہے تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے حضرت امام حسنین کریمین نو آقا علیہ الصلوۃ والسلام دے روضہ انور دے اتے بھیجیا تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے ہاتھ باندھے نے عرض کر دیا نے یا علی میں تیرے نال زندگی گزاری ہے اگر زندگی دے وچ میرے کولوں کوئی خطا ہو گئی ہوئے اگر تہاڈی کوئی حکم عدولی ہو گئی ہوئے تو مینوں معاف کر دینا حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے ہاتھ پھڑ کے کھولے فاطمہ تو تے میری اتنی خدمت کیتی ہے میں تیرے اتے راضی ہو گیا ہے تے عرض کر دیا نے یا علی میرا آخری وقت آ گیا ہے میرے بابا جانی مینوں دس کے گئے نے کہ اج دی جڑی افطاری ہے تو ساڈے نال کرے گی یا علی میں تینوں چند وصیتاں کر کے جا رہی ہاں میری وصیتاں دے اتے عمل کرنا تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار فرماندے نے فاطمہ دس کیڑیاں تیریاں وصیتاں نے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا فرماندیاں نے یا علی میری پہلی وصیت اے آ کہ میرا جنازہ رات دے وقت جانا کہ کسے غیر محرم دی نگاہ بھی میرے جنازے دے اتے نہ پوے تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار فرماندے نے ٹھیک ہے فاطمہ تے آپ فرماندیاں نے کہ میری دوسری وصیت اے آ کہ میریاں بیٹیاں نو تے میرے بیٹیاں نو رولن نہ دینا میری بیٹیاں نو تے میرے بیٹیاں نو رون نہ دینا میرے تو بعد تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ پاک سرکار نے فرمایا ٹھیک ہے فاطمہ
میں انہاں نوں کدی دکھ نہیں آن دواں گا، میں انہاں نوں کدی تکلیف نہیں آن دواں گا۔ کہ مفسرین لکھدے نے کہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے غسل کیتا، آپ نے اچھے طریقے دے نال غسل کیتا تے آپ ایک کمرے دے اندر چلے جاندیاں نے تے آپ نے فرمایا کہ جدوں میری تسبیح دی آواز بند ہو جاوے سمجھ لینا کہ میری روح پرواز کر گئی۔ کہ حضرت اسما بنت امیس رضی اللہ تعالی عنہ پاک سرکار نو آپ نے فرمایا کہ اسما میرے جنازے نو میں کہنی ہاں کہ میرے جنازے دے اتے میرے جسم دے اتے کسے دی نگاہ نہ پوے، میرا جنازہ اس طریقے دے نال جاوے۔ کہ حضرت اسما بنت امیس رضی اللہ تعالی عنہ پاک سرکار عرض کر دیاں بی بی میں ویکھیا ہے کہ حبشہ دے اندر اس طرح چارپائی تیار کیتی جاندی ہے کہ چاراں کونیاں دے اتے سوٹیاں لگا کے اتنے کپڑا پا دیتا جاتا ہے، ایک ڈولی ٹیپ چارپائی نو بنا دیتا جاتا ہے کہ کسے دی نگاہ وہ دے جنازے دے اتنے نہیں پیندی۔ کہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے فرمایا کہ میری چارپائی تیار کرن دی ڈیوٹی تیری ہے، تو میری چارپائی تیار کرنی ہے۔ تو حضرات محترم 3 رمضان المبارک نو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دنیا تو تشریف لے کے گئیاں تے ساڈیاں بیٹیاں نو ساڈیاں بیویاں نو یہی درس دے کے گئیاں کہ میرے بابا جانی دی امتیو، میرے بابا جانی دی امت دی بیٹیو، میری سیرت دے اتے عمل کرنا، میری سیرت پڑھنا کہ میں جس طرح دی زندگی گزار کے گئی ہاں اگر تسی میرے ورگی زندگی گزارو گیا پھر تواڈے وچوں غوث پیدا ہون گے، تواڈے وچوں کلندر پیدا ہون گے۔ تو میرے دوستو اپنے گھر دے اندر سیرت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دیاں کتاباں لے آن کے دیو، سیرت حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے بیان اپنے گھراں دے وچ چلاؤ۔ کی پتہ ساڈیاں بیٹیاں نو ساڈیاں بیویاں نو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی سیرت دی کوئی گل چنگی لگ جاوے، کوئی دل دے اتے گل لگ جاوے تے وہ اپنی زندگی نو حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی سیرت دے اتے چلا لین، پھر ساڈا بھی بیڑا پار ہو جاوے گا، ساڈے گھر بھی جنت بن جان گے۔ خالق کائنات دی بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات سانو عمل دی توفیق عطا فرماوے اور سانو ساریاں نو رمضان المبارک دے روزے رکھن دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔